सब तो पहले जी एटीएम ते आ गया क्योंकि पैसों की जरूरत है ते मेले ते जाना ते पैसों की जरूरत है पैसे कटवा लेना 2000 दी सन जरूरत आई ते ऐसे इतनी कटवा लिया कार्ड साडा बाहर आ गया तुमने इस तो बस पैसा नहीं वाली के पैसे आ गए माशाल्लाह ए जी पैसे मिल गए ये तो सारी डिटेल होगी अकाउंट की السلام علیکم میں عامر باستو صاحب تے میرا یوٹیوب چینل عامر افیشل ولاگ تے الحمدللہ جی اساں آیا درے میں میلے تے تے جس کہ تو پچھلی ویڈیو دس ہی ائی کہ اساں درے میں میلے تے وینا ہے تے اساں پہنچ آیا تے تو ساری روٹین جڑی چیک کروانی جے جے اساں کرنا یا جڑے جڑے ایتھے شو وغیرہ لگ دن انشاءاللہ تو سارے دکھائے ویسن بھائی مدثر نال آیا اس تو بعد مسیر صاحب اور ان صدر صاحب تے ہن چلدے ہاں چلو مسیر صاحب ہن چلدے ہاں تے تو میلے ویکھن الحمدللہ جی بڑا ہی رش ہے تے جا رہے ہاں بیٹھے ہاں کے صورتحال ہے بڑا رش ہے ماشاءاللہ ماشاءاللہ جی بیل چیک کرو بیل ہے نا یعنی کہ دان ہے دانا دی ریس ہوندی ہے تے بیٹھے ہاں دانا دی ریس تو ویکھنے ہاں انشاءاللہ جڑے دانا دی ریس ہونی ہے تے اودے آئی تھی جڑے لیٹ ہے اس تو بعد جڑا یعنی کہ اودے تے انہاں دا ٹائم ہے لیٹ ہونی نا تے جڑا گھنٹے تے انہاں دا ہے تے اساں کوئی اور انہاں تک جڑا شو وغیرہ ویکھ لینا سب تو پہلے تو ویکھنے ہاں میلے دا بازار تے بازار میلے وچ کس طرح لگا ہویا ہوندا سارا تو اندر در پہ رہنا انشاءاللہ تک چلدے ہاں بازار تو ویکھنے ماشاءاللہ جی اے بازار ہے میلے دا شور اتنا زیادہ ہے کہ کوئی سمجھ نہیں بھائی صاحب آ رہی ہے جڑا ہن رش وچ نکل کے آیا تے میرے پیچھے تو سویا تے ماشاءاللہ مٹھائیاں وغیرہ بن رہی ہیں اس کے بعد پیچھے جڑا نا جھولے وغیرہ ہیں تے بھائی جان اسا ہن جا رہے ہیں سرکس جڑا نا ادھر ٹکٹ معلوم کرانا بھائی کس طرح ملدی کیونکہ اج اس میں تے سرکس جڑی پہلی بار ویکھنی تے بھائی صاحب ادھر رام اگے کئی نہ ویکھی آئی نکھا نہ ویکھی آئی نہ میں نکھا نہ ویکھی میں نہ 3 سال ہوئے تقریبا میں تو بالکل ویکھی کوئی نہیں میں نہ سرکس دے ٹکٹ معلوم کرنا کنا دے تے اس تو بعد کنے بجے شو لگنا سب در تے ادب بھائی 8-10 بجے ہوندا مگر ہن سن نہیں پتہ درے میں دا کہ صورتحال ہے کنے بجے شو لگدا او ویدیا تے انشاءاللہ تو اللہ کون نہیں جڑنا سرکس دیکھساں جی بڑا ہی بہترین ماحول ہے تے رش بڑا زیادہ ہے کیونکہ عید ہے نا عید آئی پہلا دن ہے میلہ تے دوسرے دن لگا ہے مگر عید آئی پہلا دن ہے تے سارے بندے چھٹیاں ہونی ہیں ایدی وجہ تے جڑنا ہر کوئی بندہ جڑا ویلا ہوندا وہ آ بندہ میلے تے تے انجوائے وغیرہ کردا پھر صاحب تھوڑا جی دسو نا بھائی جڑا ایتھے جڑی سرکس لگدی ہے او کیڑی سرکس لگدی لکی رانی سرکس لکی رانی سرکس لگدی ہے اور او دے وچ کے کے ہوندا ویدا تے جاننا ہے ویدا ہے سری بال چینج ہوئے من تے بھائی بالکل پتہ ہی نہیں ہے کے ہوندا تے کے نہیں ہوندا اس پہنچنے والے ہیں بالکل سرکس دے کول ماشاءاللہ جی اے بالکل ساڈے سامنے جڑا ہے موت دکھو ہے اس تو بعد اے جڑا سسٹم سارا لگا ہوا ہے اے لکی رانی سرکس ہے تے ویدا کنا کنا دا شو ہے ਇਹ ਤਾਂ ਪੋਸਟ ਵਗੈਰਾ ਲੱਗੋ ਆ ਲੱਕੀ ਲਾਣੀ ਸਰਕਸ ਹੈ ਤੇ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਇਹਦਾ ਇਹ ਜੀ ਸ਼ੋਅ ਲੱਗਿਆ ਨਹੀਂ 6:30 ਵਜੇ ਸ਼ੋਅ ਲੱਗਦਾ ਉਹ ਲੱਗ ਗਿਆ ਹੁਣ ਇਸ ਤੋਂ ਬਾਅਦ ਜਿਹੜਾ ਚੌਥਾ ਸ਼ੋਅ ਹੈ ਨਾ ਉਹ ਵੇਦੇ ਪਿਓ ਤੋਂ ਸੋ 9:30 ਵਜੇ ਲੱਗਣਾ ਜਿਹੜਾ 9:30 ਵਾਲਾ ਸ਼ੋਅ ਹੈ ਨਾ ਉਹ ਅਸਾਂ ਵੇਖਾਂ ਚਾਰ ਸ਼ੋਅ ਜਿਹੜੇ ਉਹ ਦਿਨ ਨੇ ਚੱਲਦੇ ਸਰ ਸਾਹਿਬ ਜਿਹੜਾ 6:30 ਵਾਲਾ ਸ਼ੋਅ ਹੈ ਉਹ ਲੱਗੋ ਹੋਇਆ
We'll be right back.
حساب كنا لگو 100 روپے دے بھائی سارا بڑی محنت نال ویڈیو بنا رہے ہیں تے سارا بھائیاں جڑا نا کمنٹ کر کے لازمی دسنا کہ تانوں ویڈیو کیسی لگی میلے دا ماحول کیسا لگا رہا مسیر صاحب دا مدثر صاحب اور فل انجوائے کیتا بڑا سرکس دا انشاءاللہ تو سبھی ویکھ سکدے بڑا انجوائے کرے سو ہاں جی بہت سکون آیا بڑا مزہ آئی اندر دنبل رہدا ہی نہیں ہن جانا ہے پیچھے بہت تکو ہے تے ماشاءاللہ جی سرکس ختم ہو گئے تے سرکس دیکھنے کا بڑا سکون آیا 6:30 بجے شو لگا مگر اسا درنا چکر ہے کہ اسا ٹکر لے کے اندر وڑ گیا 7 بجے میں اس گیا تے 1.5 گھنٹہ شو ہے کہ 9 بجے ختم ہوا بڑا سکون آیا ہن جے تے باہر شو لگنا ہو 10:30 ہو یعنی کہ 400 روپے دا ٹکٹ آئی پیسے پورے ہو گئے سارے تو سا جڑنا بڑی محنت نال ویڈیو سرکس تے بنائی ہے تو سا جڑ لائک ضرور کرنا ویڈیو تو چینل نو سبسکرائب کر دے تاکہ جڑے آنے والی جڑی نو اچھی اچھی ویڈیو تو تو مل سکن کہ شو اتنا زیادہ ہے نا جڑا بھائی چریو باہر ریکارڈ نہیں کرنا پیتا ہے ایکسٹرنل جڑا مائک اے لے اوی تے ان نال ہن ویکھ دیاں کنی ایک وائس ریکارڈ ہوندی اس تو بعد ویکھ دیاں کہ جڑا مدثر آتا پر جھوٹے لینا ہے بیڑی دا تے ایسا دے ہو کہ سن ڈر لگدا مسیر بھی آتا بھائی ڈر لگتا ہو نہیں لینا اس بہن پروگرام میں ہے کہ بھیا موت کے کوئی بچارا نا او وزٹ کرسا او شو وکسا یا بس بیڑی سے بیوٹے جو وغیرہ لگ تے ہن بھائی چپس آ گئے تے او چپس کھانے ہم سیر صاحب کھا رہے لگ لگ گئی سن بھلی بھی نہیں کر رہے پروگرام میں واپس چلتے ہیں انشاءاللہ جڑنا ہر مہینے کے تو ملاقات ہو
الحمدللہ جب گھر پہنچ گیا تے ٹائم کافی زیادہ ہو گیا ہے رات تقریبا 11:30 ہو گئے تے اساں گھر ہن پہنچا تے آ کے کھانا وغیرہ کھادا تے کافی جڑنا جسم وچ تھکاوٹ ہو گئی تے ہن سونے تے امید کرنا تو میری آج دی ویڈیو بہت اچھی لگی ہوسی اگر اچھی لگی تو میری ویڈیو نوں لائک کر دے چینل نوں سبسکرائب کر دے تاکہ آنے والی مزید اچھی اچھی ویڈیو مل سکن تے اپنا بہت سارا خیال رکھا ہے خدا حافظ.